10 گھنٹے کنجر نچ دین ادھے گھنٹے واسطے مولوی بنے نکاح حکم کے اندر خدا دا طریقہ کے اندر مصطفیٰ ہے فرض خدا دا پورا پہ تھیندے نچدے کنجر کھڑے واہ موسلیا تے کو مسلمان آپ جڑے پتر دی شادی تھی تے کنجر نہ چاہیے یہ جڑے دیتے بوہے دے گیا بیٹا استاد نے نکاح پاون گیا بیٹا میں استاد نے گھوٹ کو پوچھتے کلمہ دا سنا استاد کو دے کلمہ تو سناؤ مرے پر نہیں جن تو آئے بیٹے کلمہ بول بھی پڑھ مر گن تے اوکے جمع مسلمانوں دے گھر ریا مسلمانوں دے گھر پلہ مسلمانوں دے گھر جوان مسلمانوں دے گھر دے نانکے مسلمان دانکے مسلمان آدھا کلمہ ہی جے کو کلمہ نہیں آدھا وہ غسل دے فرض آدھا جے کو غسل دے فرض نہیں آدھا جسم پاک دی دے جسم پاک ان کی اولاد حلال دی